فرمینے کو جڑا قرب نبوت والا رستہ ہے وہ اصل الاصول اللہ دے نبی کہ اللہ دیاں نبیاں دے اصحاب کہ خوش قسمت لوگ اوہی کے جڑے قرب نبوت دے رستے نال نبوت دے قرب والے رستے دے وسیلے دے نال اللہ تک پہنچن والے جے فرمائے دوجا رستہ ہے قرب ولایت دا فرمائے جڑا رستہ قرب نبوت دے اون دے سالار اون دے سردار اون دا فیض ونڈن والے اون دی خیرات دیون والے امام الانبیاء آمنہ دلال سیاہ لامکان آئینہ جمال خدا محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کہ جیڑا قرب ولایت دا رستہ ہے قرب ولایت دی منزل ہے فرمائیں دے سالار اید رہبر اید رہنما اید قاسم نعمت اید قسام فیض کون جناب مولا علی سیدنا علی المرتضی شیر خدا نا خدا کشتی جود و کرم نازش توقیر ارباب ہمم سلطان اقلیم کرداس و قلم جانشانی جانشینے انبیاء و مرسلین فخر اولین و آخرین جناب سیدنا علی کرم اللہ وجہہ وعلیہ السلام رضی اللہ تعالی عنہ میرا علی ہے جنہ قرب ولایت والے رستے دا سالار دے رہنما اور سنائے ہندوستان دے اندر محدثین دے مکھے دا چھومر انہوں دے سر دا تاج حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی کتاب لمعات دے اندر فرمائے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ کہ چارے سلسلیاں دی جنہ کو فیض ہے چارے سلسلیاں دے اندر اور انہوں دی شخصیت کو جو بندی بریلوی سارے بنے نقش بندی چشتی قادری سارے بنے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ وہ فرمیدن کہ جذب و ولایت دا جڑا مقام ہے جڑا جذب و ولایت دا مقام ہے جذب و ولایت دا جڑا درجہ ہے فرمیدن ہی درجے دے اندر جناب مولا کائنات حضرت علی کرم اللہ تعالی وجہو کو اللہ نے منصب تے اوتھا رکھتا ہوئے ہیں ولایت بندن دا فقیری تقسیم کرن دا تے فرمیدن صرف ہون نہیں فرمیدن صرف ہون نہیں ای جسد انصری دی وچ آمن تو پہلے ای جسم پاک دے اندر آمن تو پہلے عالم اجسام عالم اجساد عالم ظہور عالم اشبہ دے اندر آمن تو پہلے فرمایا پہلے انہوں دی روح پچھلیاں امتاں دیاں نبیاں کے رسولاں یا امتاں دے اندر جڑے ولی ہیں انہوں دی وچ ولایت دا فیض میرے پیر علی بندے سبحان اللہ سبحان اللہ ہون تھا میرا پیر علی ونڈ دی ہے نا لیکن پچھلیاں امتانیاں ولیاں دی وچوی جیڑا ولایت دا تے جذب دا فیض ہے فقیری تے درویشی دا وہ میرے پیر علی دی روح بڑے دی رہی ہے اللہ اکبر کیوں نہ ہوئے این وستے کے انبیاء دے نبوت دے فیضان دے بندن والے میرے کملی والے مصطفیٰ دے ولایت دے فیضان دے بندن والے میرے پیر علی المرتضی اور ہندوستان دی سرزمین دے ہوتے عاشقان تے علماء تے صوفیاء دے امام حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اخبار الاخیار شریف دے مقدمے دے اندر رقم تراز تحریر فرمیدن وہ فرمیدن کہ جڑے ویلے میرے پیر علی دی ذات تک خلافت مصطفیٰ دا معاملہ آیا ہے حضرت علی خاتم النبی جین دو خاتم الخلفاء خاتم النبی جین دے او جانشین جڑے خاتم الولایت اور خاتم الولایت
فرمین حضرت علی پاک دے حضرت علی پاک تو بعد آپ کی پاک اولاد فرمے انہوں نے امت دی خیر خواہی وستے انہوں نے امت دو تے احسان دامن کی تے اے میرے جملے قیمتی ہم دماغ اتقامے امت کو کشت و خون تو بچامن کی تے فرمے امت کو کٹیجن مریجن کو محفوظ رکھن وستے جناب مولا حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ نے زہری حکومت چھوڑ دیتی سبحان اللہ شام والیوں دے حوالے کر دیتی فرمائے زہری حکومت چھوڑی کیوں این واسطے کے خاتم ولایت میرے مولا کائناتی ولایت فیض انہوں نے ذریعے کیونکہ قیامت تک بڑی جڑا ہے انہوں نے زہری حکومت چھوڑ دیتی ہے اور باطنی اقتدار حاصل کر کے امت وچ ولایت بندن شروع کیتا ہے فرمائے مولا کائنات دی ذات تو ایویں ولایت فیض رکھا نکلے جی میں بہت بڑے درخت وچوں شاخاں نکل دی ہے فرمائے شاخاں دے ذریعے فیض تک قیامت تک وڈی سی رہندا میرے جملے تے غور فرمائے فرمائے سب تو جیڑا قریبی حصہ ہے یہ میں ادب نہ لفظ کرے ساحل علم بیٹھے فرمائے فیض تا نبی جڑا لیکن وہ سب تو جیڑی قریبی شاخ ہے کہ سب تو زیادہ پہلے وہ فیض ولایت کے جذب جنہ کو حصہ ملے کہ ملنے فرمایا ہو جناب پاک علی دی اپنی اولاد سبحان اللہ سبحان اللہ او مولا کائنات جناب علی دی او اولاد ہے کہ زمانے دی جڑی بے مثال اولاد ہے ہر لانکی دی طرف منصوب تھی دیئے لیکن سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ کاملہ صابرہ شاکرہ ذاکرہ راضیہ مردیہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا سین کے پتن اقدس و مبارک و مطہر و مقدس دیچوں جناب علی دی جن پاک اولاد زمانے تھے جلوہ گر ہوئیے او فرزند رسول رکھنے دیئے او نبی دے بچنے رکھنے دیئے سبحان اللہ او تاریکیاں کی طرف منصوب ہومن کی بجائے او فرزند رسول اکھویدن او جناب علی دی اولاد بھی ہی کہ میرے کملی والے محبوب مصطفیٰ دی اولاد بھی ہی فرمایا سب تو زیادہ حصہ ایمس سے اگر اک کھول کے دیکھو ہر امت دیا ولیاں دا سا احترام کرے دے ہیں تے کرنا بھی چاہیے نہ رکھے کہ ولی نال پوز نہ رکھے کہ ولی نال بغض ای واسطے کہ ولی نال بغض رکھنا اللہ کو جنگ دا چیلنج دے ہونے من عادا لی ولی فقد آزمتہو بالحرب کہیں اللہ دے ولی نال بغض رکھنا اللہ نال جنگ کرن دے مترادف ہے خدا نال لڑائی پول گھنن دے مترادف ہے کہیں ولی نال دشمنی نہ رکھیں بغض نہ رکھیں اسہر ولی دے احترام کرے دے ہیں ہمیں او ولی نسب دے خاندان دے اعتبار نال قوم دا سواد ہوئے قوم دا جوتا ہوئے قوم دا سیاد ہوئے قوم دا پیر پٹھان ہوئے قوم دا امان ہوئے حضرت شاہ عنایت علیہ الرحمت دی طرح قوم دا ارائی ہوئے اے عنایت شاہن میں شاہ عنایت دا ذکر تو قوم دا ارائی ہوئے ہمیں وہ قوم دا کوئی ہوئے لیکن رب جے کچھ چون گھلنے اپنی دوستی واسطے اپنی ولایت واسطے اپنی محبت واسطے آسانوں دے احترام کریں دے ہیں تے کریں دے اللہ دے پارو سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ یا رسول اللہ نعرہ غوثیہ نعرہ حیدری علی ٹھیک ہے ماشاءاللہ بیٹھی دولہا سبحان اللہ سبحان میرے پانے جوانی مانے سبحان اللہ آمین نہیں آتی تو سکتا کلا کھوٹا نہ کلا نہیں باقی بیٹھا دولہا آلہ دوسرا تا زندگی جو ایک باری بڑے آوے نا دول ہے اسائی لیکن اے بزرگ قبر دے میں نہیں آتا کہ میں دول ہے
ایک گھوٹ جھاگ دے بیٹھے ہو یا کوئی نہ اے وکری گاہ لے کے اپنی کلے دی مٹھائی صاحب کو کھواوے تے ہمیں نہ کھواوے حق بندہ کیسے جگر کے شکیتی بیٹھے تو باروں مٹھائی گھن کے ونڈے چاہیں کلے دی خوشی لیکن چلو تو ساؤں دے بارو سبحان اللہ دی مٹھائی بان چھوڑ حاضرین عزیز قدر سب ولیاں بہترام ولایت کی نسبتنا اللہ دا ولی عمر دے حوالنا لیکن اے فیض ولایت جس میرے علی دی ذات تو تقسیم بھی اتھی ہے وڈی دا پہ سب تو زیادہ حظ وافر سب تو زیادہ کامل حصہ ہر دور دے اندر اگر یہ فیض دا عطا ہوئے اولاد علی کو عطا ہوئے فرزندان نبی کو عطا ہوئے اور جڑے ویلے بھی امت دوتے کو مشکل ٹائم آیا ہے اور کی کڑی گئی ہے کہ امت دی پیڑی جڑے ویلے ڈاما ڈور تھیمن لگی ہے ہچکولے کھامن لگی ہے میرے کملی والے نے اپنی اولادی چکے کو بھیجے سبحان اللہ سبحان اللہ ہاں یہ جملے کو میں بلا دوبارہ دہرے سا سیاسیاں دی عادت ہوں گی آؤ کی جھا کے پرائے بچڑے مروین دن اپنی اولاد کو سیو رکھ دن محفوظ رکھ دن انہوں کی جمعیاں پیسہ جدادا بینک اکاؤنٹ ہر شے سیو ہوں دی لیکن اوکھے موقع دوتے پرائے بچڑے مروین دن لیکن خون مستقل